اساتے خوش تھیوے جھل تیر تصبر لکھیں دا جلا رحمان اساتے خوش تھیوے اچھا بولو اچھا سبحان اللہ اے جی اکبر اج آزان سنا آزان اساتے خوش تھیوے جھل تیر تصبر لکھیں دا جلا رحمان اساتے خوش تھیوے سڈ مار کوئی جا نانے کو میدان اساتے خوش تھیوے بن تھڑ دے احمد پڑھدا جلا قرآن اساتے خوش تھیوے کربل دے خونی مرکز وچ آ فرض ادا حسین کتے مسئلہ دیے گھوٹ فدا کر کے آ سچ تے کوڑ جدا کیتے سڈ مار کے سید شمر کو آکے تسا کیا کیتے اساں کیا کیتے خود احمد روز قرآن آدے سڈے نال حسین وفا کیتے حضرات محترم حضرت مولا علی بیٹھن تے ایک بندہ سرکار دی بارگاہ دے اندر ہے آدھو یا رسول اللہ تساں جیرے میرے پیسے دے توجہ ہے سارے دی تساں جیرے میرے پیسے دے منن میں نا آقا او پیسے دیو سرکار نے فرمایا آمن والا تو چلا بانج کل آ بنجی میں محمد تے کو تیرے پیسے دے دے سبحان اللہ ہن واپس جیرے ویلے گئے نا رستے دے اندر علم دے شہر کا دروازہ مولا علی بیٹھے علی دانا چے کچھ نہ لگا ہوئے ہاتھ بلند کر دے کچھ سبحان اللہ فرمایا کہنے گیا ہمیں سرکار دی بارگاہ دے اندر گیا ہم پیسے گرنے ہم سرکار نے فرمایا کل آمی اچھا این کر تو واپس چلا بانج حضور دی بارگاہ دے اندر آکے یا رسول اللہ جے میں کل آما تو محمد نہ ہوئے